والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأصفياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل إلى آخره. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھو سے حضرات. محمد رسولی خواهم خدا را از تو عشق مصطفی را
ایمان با اطاعت خلفاء راشدین، اسلام با محبت آل محمد، صدیق عکس کمال محمد، فاروق ذل و جاہ و جلال محمد، عثمان ضیاء کمال سخاء محمد، حیدر باغ و بہار خصال محمد، جو منکر ہیں جہار کے فنا بکار ہیں، کونین میں ہے رسوا اور عاقبت خوار ہیں۔ ایک مرتبہ برات روشی پڑھ لو محبت نال۔ سٹیج تشریف فرما میرے دائیں بائیں معزز علماء کرام، انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، سب تو پہلے میں ہدیہ تبریک پیش کرے نا اپنے نوجوانان کو کہ جنہوں نے سیرت صحابہ و اہل بیت دے نال ایک کمیٹی تشکیل دیتی ہے جس کے اندر جناب ڈاکٹر غلام حسین صاحب، جناب ملک اعجاز صاحب، عزیزم غلام عباس صاحب، ملک حفیظ صاحب، ملک حمید صاحب، بھائی سمیع اللہ، قاری محمد عثمان صاحب، قاری جناب محمد طارق صاحب، اور میرے بزرگ محترم جناب ملک محمد نواز سیال صاحب، کہ انہاں تمام دیا محنتاں کوششاں کامشاں دے نال اس پروگرام جیدہ عنوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے، محمد الرسول اللہ کانفرنس دے نال معنون کیتا گئے۔ اللہ ایسے صد پروگرام تہا کو مبارک کرے، اور میں دعا کو ہاں
کہ اللہ تبارک و تعالی نوجوانہ دیاں جوانیاں دے اندر برکت فرماوے تے ہمیشہ دین دے نال دینداراں دے نال علماء دے نال مساجد و مدارس دے نال منسلک رہن دی توفیق نصیب فرماوے آمین اچھی نہیں آ گیا یا تسا خوش کو نہیں اس پروگرام تے جی خوش ہو جڑے خوشی میں ذرا ہاتھ کھڑا کر کے میں کو پتہ تھا لگے کہ ٹمل الذین سد الذین ماشاءاللہ اللہ تو ہمارے پروگرام کو قبول اور منظور فرمائے میری گال ذرا توجہ نال سنسو جڑا عنوان تساں دتے جلسے دا اے در حقیقت قرآن دی حکایت ہے جس دے اندر حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی طرف اللہ دے حکم دے نال ایک دعویٰ ہے جنہیں تسا کوئی دعویٰ کرے دے وے کہ فلاں چیز میری ہے اور وہ دعویٰ عدالتوں دے اندر گھن کے ویندے وے میرے آقا میرے مولا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا نے یہ دعویٰ کی تھی کہ انا محمد رسول اللہ میں محمد اللہ دا رسول گال سمجھ دے بے یہ لفظ محمد الرسول اللہ یہ حضور دی طرفوں کیا ہے زورن بولو چاہ دعویٰ دعویٰ نبوت ہر دعوے واسطے دلیل دی ضرورت ہوندی ہے جے دلیل مضبوط تے دعویٰ مضبوط دلائل مضبوط دعویٰ مضبوط اگر دلائل کمزور دعویٰ خود بخود زمین بوس ہوئے دے دعویٰ خود بخود ختم ہوئے دے تو سو زمینہ دے دعوے مکانہ دے دعوے لین دین دے دعوے کرے دے وے تو حق و عدالت آ دیئے میاں اپنے دعوے کو ثابت کرنے واسطے دلائل گھرناؤ شواہد گھرناؤ گواہ گھرناؤ والگواہ اگر تساں ایرے غیرے دائیں بائیں والے ایسے کریں لکھوے دے وے کہ جڑے موقع تے پھر ونجن یار میں نال آلے دے نہیں وے لکھوے دے وے ہمیشہ ہمیشہ دعوے کو ثابت کرنے واسطے گواہ او لکھوے دے وے جڑے گواہ تو آدھے اپنے ہومن جڑے گواہ مضبوط ہومن جڑے گواہ کڑھیں نہ پھرن والے ہومن جڑے ہر حال دے اندر تو ہڑا ساتھ لیون والے ہومن تو ہڑے نال دامے درمے سخنے کھڑن والے ہومن اوہے لوگ اپنے گواہ لکھوے دے وے شواہد لکھوے دے وے انہوں کو بطور دلیل دے پیش کرے دے وے لوگوں محمد رسول اللہ اے دعویٰ حضور نے کیتے کہ دے حکم نال اللہ دے حکم نال کیونکہ
حضور پر نور صلی اللہ علیہ وسلم کو نبوت اور ختم نبوت دا تاج پمامن والا کون ہے؟ زور بولو اللہ ہے۔ تو جب اللہ نے یہ دعویٰ کروائے ہن جنہیں شواہد ہیں جنہیں دلائل ہیں وہ بھی میرے اللہ نے نصیب سمجھے نہیں میری گا یہ سمجھو ہاتھ زور نہ سبحان اللہ۔ میں تو کوئی ابتدائی جاکھیں میرا آواز ذرا غور نہ سن سو۔ میرے دوستوں میرے بزرگوں جب میرے آقا دی نبوت دا دعویٰ قرآن دے اندر تو دلائل بھی قرآن دے اندر شواہد بھی قرآن دے اندر دعویٰ کرن والا میرا آقا امام الانبیاء سردار الانبیاء فخر الانبیاء سرور کونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم حکم دیون والا میرا اللہ ہے اور اللہ نے اس دعوے کو تے دلائل کو اپنی کلام دے اندر بیان فرمائے۔ میرا تے میرے اکابر دا عقیدہ ہے کہ کائنات دا سارا نظام غلط ہو سکتے زمین پھٹ سکتی ہے آسمان ترٹ کے زمین دے آ سکتے سورج پہ نور ہو سکتے ستارے پہ نور ہو سکتے چندر پہ نور ہو سکتے ایک کائنات دا سارا نظام الٹ پلٹ ہو سکتے لیکن نہ اللہ دا کلام غلط ہو سکتے نہ محمد رسول اللہ دا فرمان غلط ہو سکتے۔ ایمان ہے یا کہ نہیں؟ اور میرے دوستوں میرے بزرگوں جڑا اللہ دا کلام میں نا ایک قرآن مجید ایک قرآن مجید ایک کلام مجید ایک دائمی ہے ایک عبدی ہے ایک ازلی ہے صرف ایک وقت واسطے نہیں ہے ایک ٹائم واسطے نہیں ہے ایک لیمٹ ہوئی مقرر نہیں ہے جی میں سب کا کتاباں سب کا کتاباں نبی گھن کے آئے پیغمبر گھن کے آئے نبی چلے گئے کتاباں چلی گئیں احکامات چلے گئے شریعتاں چلی گئیں انہاں دے وقت تک انہاں دی نبوت باقی انہاں دے احکام باقی انہاں دی شریعتاں باقی موسیٰ علیہ السلام آئے تورات گھن کے دوستوں میرے بزرگوں موسیٰ گئے تورات کے احکامات ختم ہو گئے جناب داؤد علیہ السلام آئے زبور لے کے آئے جب تک وہ باقی زبور کے احکامات باقی جب چلے گئے احکامات چلے گئے جناب عیسیٰ تشریف گھلائے انجیل لے کے آئے جب تک وہ باقی انجیل کے احکامات باقی لیکن قرآن دا اعجاز معجزہ میرے آقا دا کہ قرآن گھل کے آئے میرے دوستوں میرے بزرگوں اے اللہ دا کلام او صرف کتاباں اے کتاب دے نال نال اللہ دا کلام تے اللہ بھی دائمی عبدی تے او دا کلام بھی دائمی تے ازلی۔ نعرہ تکبیر شان محمد مصطفیٰ عظمت قرآن۔ اور میرے دوستوں میرے بزرگوں جی میں اُنہا کلام عبدی تے ازلیے اُنہے احکامات بھی قرآن دے احکامات بھی ہمیں عبدی ہیں ازلی ہیں ازل تو گھن کے ابد تک رسل دنیا جب تک 1400 سال گزر گئے 1500 سال گزر گئے قیامت کی صبح تک قرآن دے احکامات دے اندر تبدیلی دا امکان نہیں۔ گال سمجھے وے جی بھائی کونی آئی سمجھ آئیے نا ٹھیک ہے تو انہیں ناول تبدیل تھی ویندن
سائنس والے لوگ کتاباں لکھ دین تبدیل تھی ویندین، ٹھیک ہے نا، لیکن قرآن وہ کلام ہے جن دے اندر تبدیلی نہیں ہے۔ ہن دعویٰ بھی قرآن وچ کھڑے تے دلائل بھی کتھا کھڑے، بولو نا، قرآن وچ کھڑے تھے جیویں نبوت دے اندر تبدیلی نہیں، ایویں نبوت دے جڑے شواہد ہیں، جڑے دلائل ہیں، انہاں دے اندر بھی تبدیلی ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، آؤ اگلا چلتے ہیں، میں صرف آیت کا لفظی ترجمہ کر لے۔ محمد الرسول اللہ، محمد الرسول اللہ، یہ دعویٰ ہے میرے آقا دی طرفوں۔ اللہ دلائل کے لئے فرمایا دلائل کے اندر اگھا چلو، میں خدا نے، میں اللہ نے نال نال بیان کی تر کہ والذین معه اتے او لوگ جڑے میرے آقا دی معیت دے اندر میرے محبوب دے نال میرے محبوب دے ساتھ ہیں۔ فرمایا علماء نے، مفسرین نے یہ لکھے کہ والذین معه اس تو مراد جناب ابو بکر صدیق، جو انہوں دی زندگی دیکھو کہ جناب میرے آقا دی معیت دے اندر، سفر دے اندر، معیت دے اندر، حضر دے اندر، نبوت دے نال، گھر دے اندر نبوت دے نال، بہر دیکھو نبوت دے نال، مکہ دے اندر نبوت دے نال، ہجرت دے اندر نبوت دے نال، مدینہ دے اندر نبوت دے نال، بدر دے اندر حضور دے نال، احد دے اندر حضور دے نال، حنین دے اندر حضور دے نال۔ اول جائے مقام تے دیکھو تے محمد نظر آدن، تے ثانی دیکھو تے صدیق نظر آدن۔ تکبیر، شان سیدنا صدیق اکبر۔ کدھئی جدائی نہیں ہے، کدھئی علیحدگی نہیں ہے۔ میرے دوستوں، میرے بزرگوں، توجہ کرو میری طرف، میں واقعہ بیان نہیں کروں گا، لیکن ہجرت کی رات کو اگر دیکھو تو والذین معه سمجھ جاتے صحابہ اور بھی الپے، جناب عمر حل، جناب عثمان حل، جناب علی المرتضی حل، جناب طلحہ زبیر حل، جناب عشرہ مبشرہ حل، لیکن صدیق دا انتخاب اللہ نے کیتے، کس واسطے کیتے کہ اللہ کو پتہ ہے کہ اے او پروانہ ہے جڑا حضور دے بغیر ایک لمحہ بھی زندہ نہ راسی، ایک ساعت ایک گھڑی بھی حضور دے بغیر ایک گزارا نہ کر سکسی، کہ پروانے کو چراغ علا دل کو پھول بس، پروانے کو چراغ اور بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ فرما اور کچھ نہیں ہے۔ آؤ میرے دوستوں، میرے بزرگوں، جے بعیت دیکھ لیے، جے اکٹھا دیکھ لیں کہ والذین معه، والذین معه، جو میرے آقا دی بعیت دی اندر دیکھو نا میرے دوستوں، میرے بزرگوں، میرے آقا تشریف گھرنائل جناب ابو بکر دے دروازے دے ہوتے، لمبی تفسیر میں نہیں کریں گا، میں اپنا مدعا دسنا چاہنا کہ میرے آقا ترائے راتا ہجرت کر کے غار دے اندر، صدیق بھی نال غار دے اندر، علی حضور دے بستر دے ہوتے، بستر تے ہونا بھی بڑا مقام ہے، بڑا شان ہے، بڑی عظمت ہے، بڑی قربانی ہے۔ میرے دوستوں، جڑا حضرت علی دی شان دے اندر وال برابر گستاخی کر
کریں دے میرا تے میرے اکابر دا عقیدہ ہے ایسا بندہ دارہ اسلام تو خارج ہے جد دل دے اندر معمولی جھئی بھی وال برابر بھی حضرت علی دے محبت تے عقیدت تھوڑی جی کم ہو دیئے میرا تے میرے اکابر دا عقیدہ اسلام دے نال دین دے نال اس دا کوئی تعلق نہیں ہے بستر کے سملا کوئی معمولی بات نہیں ہے ایک شان دی علامت ہے عظمت دی علامت ہے مقام دی علامت ہے بہادری دی علامت ہے کیوں جو نبی دا بستر کوئی معمولی بستر نہیں ہے نبی دا بستر کوئی عام بستر نہیں ہے لیکن میں اے بھی لال یاد کر ویلا بنیا سونا علی ایک رات بستر سے آیا شان ملیا مقام ملیا عظمت مل گئی رفعت مل گئی برکت مل گئی تے علی ایک رات بستر سے آوے تے شان والا تے کیوں نہ آکھا جنی امی عائشہ صدیقہ 13 سال نبی دے بستر تے نبوت تے اکٹھے رہی او کیوں شان والی نہیں گل سمجھ آ رہی میں اپنا مدعا دس رہی ہوں کہ اگر معیت دیکھنی ہے اکٹھے دیکھنے تے آہو جب میرے آقا جب میرے محبوب غار تو بہر آئین اٹھنیاں صدیق اکبر دیا اور اٹھنی تے بیٹھے اگو میرے آقا توجہ کرائے اگو میرے آقا تے پچھو صدیق اکبر نبوت دی کنڈ مبارک حضور دی پشت مبارک تے ابو بکر دا سینہ نال پچھو جڑیا ہویا کوئی فاصلہ جی بھائی فاصلہ نہیں ہے معیت قرآن دے والذین معه مشکل مرحلہ اوکھا مرحلہ کہ دشمن حضور دین پیچھے لگے ہوئے لیکن ابو بکر نالے میرے قد جڑیا بیٹھے دشمن دوڑ دائے اے سراقہ بن مالک گھوڑے تے چڑھیا ہوئے گھوڑے آنے بڑے پچھو لگے ہوئے گھوڑا توڑے گا ہویا میرے آقا دے اس سواری دے کول آئے سواری روک کیا دے منن کونو تو ساو کونو میرے آقا جناب صدیق اکبر بنے دن صدیق نے سینہ حضور دی پشت نال جوڑیا ہوئے میرے آقا صدیق اکبر بنے دن صدیق جواب دنے جناب صدیق اکبر سوچ دے اندر اگر میں آتا ہوں حضور میرے آقا والجان کو خطرہ ہے اگر میں آدھاؤں حضور نہیں تو ایمان کو خطرہ ہے لال سمجھ آدھی کون نہیں آدھی بھئی دشمن تے حضور دے ہیں نا صحیح ہے صدیق دو نٹھے تے تھپکی دیتی ہے بس حضرت ابو بکر حضرت آقا ہن میں جانا تے اے جانا نہیں پچھنے کیا آدھا پہ آخر لگا مانن تھا کون تو تے نال تیرے کون جناب ابو بکر صدیق نے فرمایا کہ ہذا رجل یہدینی السبیل ایتے او بندہ ہے جڑا میں کو رستہ لکھے دے کیا لکھے دے رستہ لکھے دے میں کو رستہ لکھے دے دشمن دی عقل تے پردہ پیا اون سمجھے آؤ شاید راہ بھلندڑ ہو سی
تینے کے بندے کو بلا گیتے تمہیں کو رستہ دساوے تے جناب ابو بکر صدیق دا مقصد کہ اے میں کو دین دا رستہ، اسلام دا رستہ، ایمان دا رستہ، اقام دا رستہ، قیامت تک امر والی رامن والی دنیا تک دا رستہ دکھاون والا ہے جی۔ ایمان بھی بچ گیا تے جان بھی بچ گئی۔ او کیویں میرے دوستوں میرے بزرگوں توجہ کرائے حضور اگوں بیٹھے، ابو بکر پچھو بیٹھے، میرے آقا دی پشت مبارک کنڈ مبارک تے جناب ابو بکر دا سینہ متصل پچھو کنڈ مبارک دے نال بھی کیا ہوئے۔ اللہ اے صورت کیوں بنائی ہے؟ فرمایا میرے آقا دی قاری صاحب میرے آقا دی پشت دے اتے سائیں دی کٹ دے اتے مہر نبوت کیڑی شے ہے؟ زور نہ بولو، مہر نبوت دی خاصیت ہے۔ یہ میرے آقا گونے دل، یہ میرے آقا کر دے پچھوڑے دل، ایک کمال مہر نبوت دا۔ اے مہر نبوت کر دے پچھوڑے کنڈ دے پچھوں تے ہن سینہ ابو بکر صدیق دا تے سینے دے اندر دل ہوندے کیا ہوندے؟ دل ہوندے تے پورے انسان دے جسم دا محور تے مرکز اے دل لینا، اے دل ہے تے سب کچھ، اے دل ہے تے زندگی ہے، جے اے دل نہیں ہے تے کچھ بھی نہیں ہے۔ میرے دوستوں میرے بزرگوں جناب قاری صاحب اے مہر نبوت تے پچھو دل ایویں لگ گئے جویں بجلی دا پاور ہاؤس ہوئے، وہ دے اندر پلگ لا دیو تے کرنٹ لگ ویندے۔ اللہ نے اے موقع اس واسطے بنائے کہ آج انوارات نبوت، تجلیات نبوت اس مہر نبوت دے ذریعے صدیق دے سینے دے اندر حلول پائے کریں گے۔ نعرہ تکبیر، شان سیدنا صدیق اکبر۔ میری گال سمجھ آندی پئی؟ جی میں پلگ لگا ہوندے نا سوچ لاؤ کرنٹ فورن آمن لگ ویندے، بلب جل ویندے، پنکھا چل ویندے۔ میرے دوستوں میرے بزرگوں پاور ہاؤس دے اندر مہر نبوت دے نال جلے دل رلے، انوارات نبوت، تجلیات نبوت صدیق دے وجود حلول کر گئے۔ میں اے مبالغہ آرائی نہیں کر رہا، کوئی مقررانہ یا خطیبانہ جملہ نہیں آکھ رہا، اللہ دی قسم اے او حقیقت ہے جیندہ ون کے پتہ مدینہ منورہ دے اندر لگے کہ جرلے میرے آقا پہنچل سب تو پہلے قبا دے مقام دے اتے تے سہیں دی اٹھنی بیٹھی ہے جناب ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دے گھر دے اتے۔ ہن اہل مدینہ آمن لگن، وہ پہلے جان دے نہ ہن حضور کو، ملاقات نہ ہے میرے آقا دے نال، لیکن آمن والے پہلے ابو بکر صدیق کو سلام کریں دن، مت حضور کو کریں دن، پہلے ابو بکر کو مل دن ول حضور کو مل دن کہ عکس نبوت اتنا منعکس ہا صدیق اکبر دے وجود دے اتے کہ انہاں لوگاں کو پہچان مشکل ہو گئی، سنان مشکل ہو گئی۔ انوارات نبوت، تجلیات نبوت اس قدر انہاں دا ورود اور حلول ہو چکا ہا صدیق اکبر دے وجود دے اندر کہ نورانیت پھیل دی پئی ہے، وہ لوگ سنان نہ پہ سکتے ہیں، لیکن قربان جاواں ابو بکر صدیق دی غلامی تو، قربان جاواں انہاں دی نوکری تو، جب انہاں نے یہ بھانپے کہ شاید یہ لوگ سنان دے نہیں پائے، یہ میں کو حضور سمجھ دے پائن، فوراً اٹھے ابو بکر اپنی سبز چادر لہائی نے اور چادر لہا کے ایویں میرے آقا دے وجود دے اتے چھان کر کھڑن جو تاکہ آمن والیاں کو پتہ لگے
کہ نبی کون ہے، صدیق کون ہے، آقا کون ہے، غلام کون ہے، مالک کون ہے تے نوکر کون ہے، خادم کون ہے تے ول میرے آقا دی محبوب دی محبت دا سمندر بھی ایویں ابھریا۔ صحیح نے فرمایا ابو بکر اتا حق ادا کیتے کہ اپنی سبز چادر دے نال میں محمد تے چھاں کیتی بھی، میں محمد وفادار نبی ہاں، کل قیامت تک، قیامت دی صبح تک میں تے کو اپنے ساوے روزے دی چھاں کر لے سکے۔ گال سمجھ آدھی بھی ہے تو کو ہک چادر تے یاد رہیے جے کو ردائے تطہیر آہدن، ردائے تطہیر ہر روز ترے ٹائم بانگ سن دے وے تساں، سن دے وے نا، کتنے ٹائم؟ ترے ٹائم۔ میں اعتراض نہیں کر رہا، ہر کہیں دا اپنا عقیدہ ہے، اس دے اندر آیت پڑھی وے دیئے کہ محمد الرسول اللہ والذین، آیت پڑھی وے دیئے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے دوستوں، میرے بزرگوں، کہ نبوت نے اپنی چادر دی چھاں کی تھی اور اس چادر دے تلے حضرت علی کو بھی سجیا، علی بھی آ گئے، حضرت فاطمہ کو بھی بلایا، وہ بھی تشریف گھنیا، جناب سیدنا امام حسن، جناب سیدنا امام حسین نبوت دی چادر تلے آوے، آمین سنی دا ایمان لدے، آل بیت دی شان لدے، سادہ عقیدہ، سادہ ایمان، نبوت بھی پاک، نبی دی چادر بھی پاک، جو چادر دے تلے آئے آنکھونا او بھی پاک۔ ایک نبوت دی چادر جے کو ردایت تطہیر آکھے دے، ایک صدیق دی چادر جے کو ردایت صدیق آکھے دے۔ میرے گلے والے دوستو، پتہ نہیں تو سمجھ جاوے یا نہ آوے، جے نبوت دی چادر ردائے تطہیر حضرت حسن و حسین، حضرت علی و فاطمہ تے آئیے تے شان والے تے کیوں نہ قربان جاواں جو ردائے صدیق اس نبی تے آئیے۔ نہیں سمجھے؟ صدیق دی چادر کہندے تے آئیے، نبوت تے آئیے، کہنے تے آئیے، نبوت تے آئیے، تے بات صدیق شان والا نہیں ہے۔ یہ گال کون سمجھاوے؟ لوگوں تفریقہ نہ کیتیاں کرو، قرآن نے اکٹھا کیتے، میں اجن چل دا پیا گا، قرآن نے کیا کیتے؟ اکٹھا کیتے، علیحدگی نہیں ہے، توڑ نہیں ہے، جوڑے۔ حافظ جی آگے ہو جو کہیں گر نہ جاؤ۔ اچھا توجہ ہے نا؟ میری تقریر یاد کرن نال تعلق رکھتی ہے۔ محمد رسول اللہ اے دعوی حضور دعویٰ کیتے اللہ دے حکم نال، ہونا دلائل دے اندر سب تو پہلی دلیل گواہ دے اندر کہ سب تو پہلے گواہ والذین معہو جو حضور دی معیت دے اندر، حضور دی سنگ دے اندر، حضور دا ساتھ دے منوالے گھر دے اندر، نالن بہر نالن سفر دے اندر، نالن حضر دے اندر، نالن غار دے اندر، نالن تے قیامت دی صبح تک مزار دے اندر بھی بولو نا،
نالن والذین معہو جو حضور دی معیت دے اندر تو اس آیت دے لفظ تو پہلی دلیل جناب سیدنا ابو بکر صدیق اگلا لفظ قرآن دا کہ اشداء علی الکفار کافرت سختن علماء مفسرین نے لکھے اس کو مراد جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ علیحدگی نہیں اشداء علی الکفار کافرت سخت منافقت سخت ہمیشہ قرآن کرنے والے سختی کرنے والے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ غیرت دا حوالہ غیرت دے پیکر خدا دی قسم اتنی غیرت ابو بکر صدیق دے بعد جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی کہ حضور بھی اس کا خیال کرے دن حدیث پاک دے اندر آدھے میرے آقا معراج تے تشریف گھن گئے آپ صلی اللہ علیہ وسلم نے جنت دا مطالعہ فرمائے واپس آکے بیان فرمینے بیٹھے جناب ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر سب سے صحابہ موجود حضور فرمیدن میں ہر قیدی محل نٹھل عمر میں تیرا محل بھی نٹھے میں آقا اکھن حل نٹھے فرمایا ہاں آقا اندرو بھی فرمایا میں قدم رکھن لگا لیکن عمر میں کو تیری غیرت دا خیال آ گئے حضرت عمر روحن لگ گئے اکھل جو ہنجوئے آقا میں تورے کل بھی غیرت کرے فرمایا عمر میں جاؤں عبداللہ ابن عبی رئیس المنافقین نا جنازہ صاحب تمام صحابہ پیچھوں صفہ بدھیج گئے میرے دوستوں میرے بزرگوں میرے آقا نیت گئے فرمیدن سب خاموش عمر اگھا گئے عرض کریں دے آقا دل میرا نہیں چاہتا غیرت میری گوارہ نہیں کرے گی ساری زندگی ہی نے ود چڑھ کے دشمنی کی تھی فلا موقع آقا میری غیرت گوارہ نہیں پئی کرے دی مہربانی فرماؤ میرے آقا رحمت اللہ العالمین حریص علیکم بالمومنین رؤوف الرحیم صحیح فرماؤں لگے عمر میرے اللہ نے کو آکھے استغفر لہم اولاد استغفر لهم ان تستغفر لهم 70 مرة اے میرے حبیب اگر 70 باری بھی مغفرت دی دعا منسو میں نہ بخشے سا میں رحمت للعالمین 71-72 باری منسا جا بس وہ ادب دا تقاضا ہے حضرت عمر دل تے ولور تے غصہ غیرت لیکن چپ کر کے خاموشی نال پیچھو کھڑے ہو گئے صحیح اللہ اکبر آکھے عمر اللہ اکبر آکھے صحیح سبحانک اللہ پڑھے عمر پڑھے میرے دوستوں میرے بزرگوں جب میرے آقا نے میرے محبوب نے سجے سلام پھیرے حضور فرمیدن میں کھبے سلام پھیر لگا نٹھے جبریل لگے آیا بیٹھے جبریل اگے آیا بیٹھے اور عرض کریں لے آقا میرے محبوب اس سب صحابہ تہاڈے نال لیکن رب عمر دے نال تکبیر شان سیدنا فاروق اعظم اس سب صحابہ تہاڈے نال رب عمر دے نال آقا اللہ پاک بھیجے میں کو فرما میرے حبیب آج جو کچھ پڑھا چکے ہو آج جو کچھ ہو چکے سو ہو چکے لیکن آئندہ اگر کوئی بے ایمان منافق مرونجے وَلَا تُصَلِّ قرآن دی آیت آگئے وَلَا تُصَلِّ عَلَىٰ أحد منهم مات أبدا ولا
تقم على قبره آئندہ کہ منافق دی نماز جنازہ نہیں پڑھاؤنی اچھا اللہ نماز نہ پڑھاؤں چلو دی قبر تے چلیا منا فرمایا نا میرے نبی میرے محبوب انہاں دی قبر تک ونجن دی بھی اجازت ہے اجازت بولو نہیں ہے کیوں انہم کفروا باللہ ورسولہ توجہ ہے میرے پاس میرے دوستوں میرے بزرگوں وقت شارٹ ہے میں مختصر رسیدہ بننا کہ اتھا تھا کہیں منافق تے کہیں بےمان تے کہیں کافر دی قبر تک بھی ونجن دی اجازت نہیں ہے تے نعوذ باللہ العیاذ باللہ اگر ابو بکر و عمر کافر و منافق ہوں دے نبی قبر دے اندر اپنے نال سماوے ہا بولو جبکہ اللہ دا قرآن ہدف ہے کہ یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم اے میرے نبی جہاد کرو کافرہ نال جہاد کرو منافقہ نال تے اگو فرمائے واغلظ انہاں تے قرآن کرو انہاں تے سختی کرو انہاں تے کیا کرو سختی کرو انہاں تے قرآن کرو اللہ آدھا پہ قرآن کرو سختی کرو تے نبی نے ابو بکر کو لو رشتہ گھن گدے عمر کو لو رشتہ گھن گدے عثمان کو یکے بعد یگرے دو دھیاں دے دیتین حضرت علی کو فاطمہ دے دیتیے نبی کدھیں اللہ دے حکم دی خلاف ورزی کر سکتے بولے دے نہیں تو خلاف ورزی کر سکتے معلوم ہویا دنیا والیاں دی گال غلط ہو سکتی ہے پر نہ اللہ دا قرآن غلط ہو سکتے نہ نبوت دا فرمان غلط ہو سکتے میری گال سمجھ آندی بھی ہے یا کوئی نہ وقت نہیں ہے میں مختصر کلام دلائل دے بارے کیا محمد رسول اللہ دعوائے ہر دعوے دی مضبوطی دلائل نالوں گی گواہ دلال ہوتی ہے دعویٰ بھی اللہ نے نشر دلائل بھی خدا نے نشر اور قرآن دے اندر آئے میں تھوڑی تفسیر عرض کر رہا والذین معو اس تو مراد جناب ابو بکر صدیق اشداء علی الکفار اس تو مراد حضرت فاروق اعظم رحماء بینہم آپس دے اندر رحیم و کریم آپس دے اندر شیر و شکر آپس دے اندر حکمہ دلال شفیق تے کریم تے محبت کرن والے علماء نے لکھے اس کو مراد سیدنا عثمان ذوالنورین چھوٹی جی مثال لینا بننا چھوٹی جی مثال محبت دی کہ آپس دے اندر رحیم و کریم حضرت سیدنا علی المرتضی شیر خدا میرے آقا کو لائیں آقا میں حضرت فاطمہ دا رشتہ منگل واسطے آیا میرے آقا فرمیدن اہلاً و سہلاً مرحبا یا علی علی تیرا عمر مبارک تیرا رشتہ مبارک میں محمد رشتے دی ہاں پیا کرنا رشتے دی ہاں پیا کرنا میرے گرے والے دوستا حضرت علی نے رشتہ نبی کو منگے نبوت نے فاطمہ دے دی تھی نبی نے میرے آقا نے رشتہ خدا کو منگے تے اللہ نے عائشہ دے دیتی ہے فاطمہ علی دی پسند تے عائشہ بولو نا یار عائشہ نبی دی پسند ہے فاطمہ علی دی پسند ہے عائشہ نبی دی پسند ہے اتھا نبوت رشتہ دیمن والی اتھا اللہ نے عائشہ تیراتا حضور دے خواب دے اندر ریشم دے خرچے دے دکھانیا میرے دوستان میرے بزرگاں جب رشتے دی بات تائے ہو گئی حضور آدھر علی
فاطمہ دا جہیز لیونے کچھ آقا میں تے درویش بندہ کفالت تو سکیتی ہے میرے گھر دے اندر ایک پیالہ پانی پیون والا ایک تلوار جہاد واسطے ایک گھوڑا جہاد دے واسطے بنجن واسطے تے جناب ایک زیرہ اپنے وجود دی حفاظت واسطے میرے آقا نے فرمایا یہ چیزیں رفلن پیاں زیرے چاہ کے گھناؤ بازار دے اندر ویچو ویچ کے جڑے پیسے ملن میرے کول گھناؤ فاطمہ دے جہیز دا سامان بڑے سو حضرت علی چلن مدینہ دے بازار دے اندر سب تو پہلے ملاقات ہوئے جناب عثمان دے نال کیویں آئے ہو زیرے جاتی بندہ کیوں میں نکاح دا پیغام گھن گیا سید نے فرمایا جہیز دا سامان بنام لے ویچن آیا حضرت عثمان فرمایا بس چپ چپ کہنا گل نہیں کرنی بے کوڑے زیرہ گھن گھن دیئے کتنے پیسے 500 دینار 500 دینار منہ مگ دے پہن حضرت علی حضرت عثمان جے بھی چھت پرے در فرمیدن علی 1000 دینار گنو کتنے گنو منہ منگی تو بھی ڈبل قیمت منہ منگی تو بھی ڈبل قیمت 1000 دینار دے دیتے بہو کھجوراں کھاؤ پاؤڑی پیمو کھجوراں کھا دیا پاؤڑی پیتے محبت دیا گلہ کی دل حضرت علی اجازت طلب کرن لگ گل حضرت عثمان عرض کریں دل بھائی علی تو علی شادی ہے نا جی ہاں یار یارہ کو توفے دے دل یار یارہ کو توفے دے دلنا گفت دے دل علی اے زیرہ تو سویچی آئی میں گھن گی دیئے او خرید و فروخت آئی اور تو آنی شادی ہے ہدیے دے طورتے گفت دے طورتے توفے دے طورتے اے زیرہ میں عثمان تو کنے دا پیا سیدنا عثمان ذوالنورین حضرت علی خوشی خوشی واپس ہیں میرے آقا نے جتھے زیرانالے علی دے چہرے تے مسکراٹے میرے آقا نے فرمایا عثمان اے علی زیرے نہیں فکی آقا فکیے جتی نالوت دے میں آقا انہیں گیا عثمان جب ملاقات ہوئے 500 درہم دینار منگے گی انہاں 1000 دینار دیتے واپسی تے توفے دیتا اور دے اس زیرہ بینال دے دیتی نے حدیث پاک کے اندر دے میرے آقا نے انہیں چھوڑی پھیلیں گے دامن پھیلے آسمان میں نگاہ کیتی ہے اللہ جرہ عثمان تیرے نبی دے خاندان نال بھی حساب نہیں کرے گا جب قیامت دے تو بھی دنال حساب نہ کری رحماؤ بینہم آپس دے اندر رحیم و کریم شیر و شکل اس تو مراد حضرت عثمان تراہم رکعا سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا انہاں دے رکوع دیکھو انہاں دے سجدے دیکھو انہاں دے التحیات دیکھو علماء نے لکھے اس تو مراد حضرت علی المرتضی شیر خدا نعرہ تکبیر شان حیدر کرار کہ حضرت علی جیسی نمازاں رکوع سجود تو رکوع کرے سجدہ کرے نماز پڑھے وجود مسجد دے اندر خیال گھر دے اندر وجود مسجد دے اندر خیال دکان دے ہوتے سونے علی کو تیر لگا ہوئے حکیم طبیب زور لاتی پہلے تیر نہیں نکلتا حضرت علی فرمیدن میرے کو علاج ہے میں نماز شروع کرنا اللہ اکبر کے نماز شروع کی تھی حکیم تیر چھکے آپ برابر نماز پڑھ دے رہے سلام پھیر کے پوچھے تیر نکل گئے تو کو پتہ نہیں چلیا فرمایا میں قرب کعبہ دی قسم یہ بھی نہیں لگیا جویں اٹے جوال نکل دے سمجھ آ رہے آیت اگر چل دی پئی ہے اگاں ٹھیک ہے نا میں لفظ بند ہے کہ محمد الرسول اللہ اے دعوی ہر دعوے واسطے دلیل دی ضرورت ہوندی ہے دعویٰ تاں پک دے جے دلائل مضبوط ہوون دلائل مضبوط دعویٰ مضبوط جے دلائل کمزور تے دعویٰ خود بخود زمین بوس ہوئے دے سارا عقیدہ ایمان ہے
کہ قیامت دی صبح تک میرے آقا دی نبوت جاری و ساری ہے یا کوئی نہ ہے؟ ہن نبوت دے دعوے کو مضبوط کرن واسطے دلائل اے صحابہ ہیں، ابو بکر و عمر ہیں، عثمان و علی ہیں، اگر انہاں تے جرح کرے سو، انہاں تے تعدیل کرے سو، انہاں دے بارے تساں جناب دائیں بائیں گفتگو کرے سو، اے ڈائریکٹ انہاں تے نہیں بلکہ نبوت تے ہو سی۔ کس تے ہو سی؟ ضرور بنو نبوت تے ہو سی۔ اساں اہل سنت ہیں، سنی ہیں، اساں جوڑ دے قائل ہیں، توڑ دے قائل نہیں ہیں۔ تو اکو تاریخاں آکھن کہ جھگڑے ہیں، جنگاں ہیں، فلاں ہیں، او جی جمل ہو گئی، حضرت ام عائشہ صدیقہ لڑاون واسطے آ گئیاں، غلط بیانی کریں دن۔ اما بطور اما ماں کو کہیں پوچھا اما کیڑا پتر پیارا لگ دے، اما نے گڑ دی ڈلی چاہتی ہے، نسے نے یہ کہیں پاسو کوڑی ہے، کہیں پاسو کوڑی ہے گڑ دی ڈلی اللہ ہوتے چاہ کوڑی لگ دی۔ فرما ماں دے دل بیٹیاں دی محبت ایویں ہے۔ حضرت علی کوفہ دے اندر، حضرت امیر معاویہ شام دے اندر، اما عائشہ صدیقہ حج تے آئیاں ہوئیاں ہن، پتہ چلے میرے دو بیٹے دے درمیان آپس دے اندر کہیں گال تو تھوڑی شکر رنجی ہوئیے، مانے بھانجے کو نال لائے، محرم ہیں حضرت عبداللہ ابن زبیر، شام بھی نہیں آئیاں کہ مطل سائیڈ گنی ونجے، کوفہ بھی نہیں گیا مطل سائیڈ گنی ونجے، اما بصرے دے اندر ہیں، کتھا ہیں؟ بصرہ دے اندر ہیں۔ شامی چو بیٹا امیر معاویہ اما دے کول آؤ، کوفہ میں چو بیٹا علی اما دے کول آؤ، اما صلح جوئی واسطے آئیے۔ کس واسطے آئیے؟ صلح واسطے آئیے، جوڑن واسطے آئیے۔ تے ماں دا کم ہمیشہ جوڑ دا ہوندے، توڑ دا نہیں ہوندا۔ بلوائیاں نے، منافقین نے، جڑے ازلی دشمن ہن، انہوں نے توڑ دی کوشش کی تھی۔ توڑ دی کیا کی تھی؟ زندگی رہی کہ نہیں تو سو غلا یاد کیتا تو میں تو کو بیان کرے سا۔ ہن ملک دے عظیم شاعر ذیشان وزیر صاحب تشریف جنن او تو کو ناتی محمد دا دربار جنت دا ٹکڑا، زور لو سبحان اللہ، لو جب نبی دے روزنا محبت۔ اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، صبح و شام نوری سلامی کرے دل، ادب دا مقام گناہگار بندے، چوکھٹ اتیا غلامی کرے دل، محمد دا دربار جنت دا ٹکڑا، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے محمد دے روزے جوے کو بہارا، اے محمد دے روزے جوے کو بہارا، اے دربار وچ ترے مقدس مزارا، اے دربار وچ ترے مقدس مزارا، اے سجیوں صدیقے تے نالے عمر ہے، پوچھنے والیاں کو مقامی رسید، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے وہاں جب نصیب انہاں دے بھائیو جڑے سنگت حضور دی رلے،
صدیق عمر عثمان و علی یہ تو بھر گئے چاروں پلے پر سب تو ود کے صدیق عمر تے چڑھے جائیں فیض دی چھلے او تاج وی کول رسول دے وسدا یارو ویکھو رب دا فضل آخری نصرہ زور نلک سبحان اللہ تو عالم تے فاضل تے پرہیزگار تو حاجی تے مومن تے شہدہ زوار تو حاجی تے مومن تے شہدہ زوار افسوس ایمان پوچھ دے اونا دے نبی نال جو ہم کلامی کرے دے اے محمد دا دربار جنت دا ٹکڑا